والمرسلين اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مل کے محبت نال پڑھو چا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ لج دنیا دی لج پالی وچ میرے پیر دا نام حسین ہے۔ جے جاگتے بیٹھے ہوتے محبت نال علاوہ چا ایک دفعہ سبحان اللہ۔ لج دنیا دی لج پالی وچ میرے پیر دا نام حسین ہے، جائیں کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین ہے۔ دراصل اسلام دی دنیا وچ شبیر دا نام حسین ہے، میں کیوں نہ دانش فخر کراں میرے پیر دا نام حسین ہے۔ اور مزاج او دی نماز وچ ہے، نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے، حسین دسیاں رضا خدا دی نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے۔ سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری، حسین سجدے تو سر نچایا حسین اج بھی نماز وچ ہے۔ اور خدا ہے ناصر علی دے دم دا، نبی علی تے بھروسہ کیتا، علی محافظ قدم قدم دا، رسول اپنی بطول بخشی، علی ہے مخزن لطف و کرم دا، علی ہے ازبر زمانہ زیرے، علی ہے ازبر زمانہ زیرے، یزیز بھاویں کروڑ ہوون علی دا ہکو حسین تیرے۔ عزیزان محترم تو سندے پیو کہ سٹیج دوتے عالم جلیل فاضل نبیل جنہاں دا آج خصوصی خطاب ہے، تشریف گھن کے آ چکے ہیں۔ ان ساڑھا حق نہیں بندا کہ اساں وقت اور ٹائم ضائع کیتی رکھوں۔ میں انتہائی مختصر وقت 5 منٹ تو بھی پہلے اپنی حاضری مکمل کر کے میں قبلہ دے حوالے کرے نا تو اساں ایک دفعہ محبت نال ذرا گنجا پا کے آکھو چا سبحان اللہ۔ اماں دے سال ثواب دی محفل ہے، ایک ہی واقعہ میں اماں دے حوالے دے نال لوگ ماں دی شان بیان کریں دیں، ماں دا مقام بیان کریں دیں، میں جڑی گال پہ کرینا میں ماں دے قدمہ دے تلے آمن علی مٹی دا مقام پہ دسینا۔ جو ماں کیسی ہستی ہے جو ان دے قدمہ دے تلے جڑی مٹی ہے رب نے مٹی کو کتنا مقام عطا کر دیتے۔ عزیزان محترم حضرت ذوالنون مصری اللہ دے بزرگ تھی گزرے، آپ ایک دفعہ کشتی دوتے سوار ہن، کشتی دے وچ چند شرارتی لوگ بیٹھے ہن، شرابی قسم دے لوگ ہن، آپ کو بڑا تنگ کرن لگ پہ، بڑا آپ کو پریشان پہ کرن تے نال بیٹھے ہی آپ دا خلیفہ عرض کی تھی قبلہ تسا کو انہاں واسطے دعائے ضرر فرماؤ نا، جو اللہ انہاں کو تباہ کرے بڑا پریشان پہ کریں دیں، گالم گلوچ پہ کریں دیں، تو آپ کو تکلیف پہ دیں دیں۔ ول جڑے اللہ دے فقیر ہوں دیں، فقیران دی طلب دنیا نہیں ہوں دی، طلب مولا ہوں دیئے۔ حضرت ذوالنون مصری نے ہاتھ چاہتے ہیں دے عرض کی تھی باری تعالیٰ جی میں اے لوگ اتھا خوش ہیں نا شاءاللہ اتھا بھی میں خوش ہوں گے۔ خلیفہ عرض کی تھی قبلہ مایا کہ نمستے بد دعا کرو تو تسا دعا پہ فرمے دے بے، آپ نے فرمایا اتھا اوے خوش ہو سن جنہ کو اتھا توبہ دی توفیق نصیب تھی پوسی۔ ول اللہ دے ولی دی زبان وچوں جو دعا نکلی ہے اجن کشتی کنارے دے نہ پہنچی ہے، انہاں نوجوانوں کو توبہ دی توفیق تھی، توبہ کر کے آپ دی غلامی دے وچ آ گئے تے حضرت ذوالنون مصری جلے کشتی تو لہ کے کنارے دے پہنچے، آپ نے دیکھا جو 4 بندے ہیں ایک میت چاہ کے تے تیزی دے نال پہ ویندن۔ حضرت ذوالنون مصری چلدے چلدے انہاں دے قریب پہنچے، ون کے پوچھنا کیتا میاں دا جنازہ پڑھ کی دے وے، انہاں عرض کی تھی قبلہ صاحب کو نہیں پتا اساں کو کرائے دے چاہ کے پہ ویندے ہیں۔ آپ نے فرمایا کیوں کوئی لاوارث ہے بے وارثہ ہے ایندا کوئی تھے کوئی نہیں؟ آکھن لگے قبلہ جڑی پچھو بستی ہے نا یہ ساری دے رشتہ داراں دی ہے، سارے دے خاندان دے قبیلے والے ہیں۔ فرمایا پر جنازہ پڑھ کیوں نہیں آئے؟ فرمایا قبلہ اتنا بدکار ہا، اتنا سیاکار تے گناہگار ہا، مویا جو ہے نہ کوئی جنازہ پڑھن واسطے آئے نہ کوئی اندہ منہ دیکھن آئے، اساں بھی کو کرائے تے چاہ کے پہ بیندے ہیں۔ ایک بڑھڑی ماں ہے جنہی پچھو پیان دیئے بیا کوئی نہیں آیا، حضرت ذوالنون مصری گلے پچھا ہوں کر کے دٹھے، ایک بڑھڑی ماں ہے جنہی تیز ٹر دیاں دیئے۔ ذوالنون مصری ان دے قریب پہنچن ون کے اس بڑھڑی اماں کو آکھنے فرماون لگے اماں اگر کوئی دل دی خواہش ہوگی تو دس، آپ دے ذہن میں چاہے کہ شاید اے بڑھڑی فرمیسی جو میرے پتر دا
پڑھو تے ایکو قبر دفن کرو لیکن جلے حضرت ذوالنون مصری نے وہ فرمایا نا اما کوئی دل دی خواہش ہوگی تا دس بڑھڑی دے اکھاں وچوں نیر وے پن رو کے آدھی پترا میں مر رہا میرا پتر نہ مر رہا اے قبلہ ماما ہوندین ابا ہفتہ کھٹڑے دے بہ ونجے اما ہفتہ کھٹڑے دے بہ ونجے پتر دوئی منگوے دے ودے ہونے جو دعا کرو اما دی مشکل حل تھی پوے او ماں ہوندیے جو پتر 20 سال جو کھٹڑے دے بیٹھا راوے ماں خدمت کرے دیے مرن دیا دوئی نہیں کرے دی عزیزان محترم بل ماں کوئے نہ آکھا کر جو میرے بوہے دے کیا کرنا گئی ہے میں پتر کہہ لیا خدا دی عزت دی قسم ہے جدن ماں کوئے گال آتے نا ماں دا دل دکھ پوندے آج دیکھو تا ماں دی محبت نہیں پہ نظر دی او تا ماں ہے نا ان دے آندرہ بچ تا تیری محبت ہے نا ان دا تا دل چاہنے نا جو تیرا منہ دیکھاں ایمیں تا نہیں یادے جو 100 کوہ دے پتر کو تھنڈا لگے ماں دے آندرہ بچ وٹ پہ دے آخر کوئی محبت ہے نا ول اے نا آکھا کر جو میں کو تیرا منہ نہیں بھاندا آج منہ نہیں بھاندا جدن منہ دے اتے منہ رکھ کے چم دی ہئی اڈن منہ بھاندا ترے گالی پیاز کرے نا قبلہ تیرے چہرے کو جتنا تیرے اماں تے ابے نے تکے اتنا کائنات وچ بیا کہیں نہیں تکا جتنا تیرے چہرے کو اماں تے ابا چمتا رہ گئے اتنا جہان وچ بیا کہیں نہیں چمبا وہ جی میں تے کو لوریاں دے لے کے اماں سمیدی رہ گئی ہے ایویں کائنات وچ بیا کہیں نہیں سمایا ول جڑا رات دا ٹائم ہوے نا رات کو اٹھی کے جویں موٹر کو دے دے جو کوئی کھول نہ گیا ہوے جویں موٹر سائیکل کو دیتا بتا ہوے سامان کو دیتا بتا ہونے ایویں جویں اماں سوتی پئی ہوندی نا اون دے کھٹڑے کول بھی آ گیا کر متڑ کو ترہ لگی پئی ہوے ان کو پانی دا پیالہ بعد وچ دے سے عرش والا خدا پہلے کرم نوازیاں فرما چھڑے سیا عزیزان محترم دا کو اختصار علی پاس گھنوا حضرت ذوالنون مصری اس بڑی اماں کو فرمائے اماں تو پیچھا ہٹ ون میں دا جنازہ بھی پڑھدا ایکو دفنے دا بھی ہاں بڑی ماں آکے پترا میں کو ایک وصیت کر گیا ہاں میں وصیت پوری کرن پئی وینیاں حضرت ذوالنون مصری چپ کر کے نال ٹور پہ جو دیکھا کیڑی وصیت کر گیا ہاں جلے قبرستان وچ پہنچن قبر تیار ہے قبر وچ سماون لگن آخری سیل بند کرن لگن بڑی فرمائے رک ونجو وصیت پوری کرن دا ٹائم آ گئے بڑی کیا کیتے جُتی لہائیے مٹی دے اوتے پیر رکھن ول پیر ہٹا کے اپنے پیران دے تلو والی مٹی چاہتی ہے پتر دی میت دے اوتے چھڑک دیتی ہے مٹی چھڑک کے واپس چلے گئی ہے ذوالنون مصری نے تدفین مکمل کی ہے آپ بھی واپس گھر چلے گئے جدہ رات کو سفتن نا خواب ڈٹھے نے کیا ڈٹھے نے جے کو سما کے آیا ہم قبرے چکون دی قبر تا جنت دا باغ بنی پئی ہے حضرت ذوالنون مصری نے پوچھنا کیتے فرمایا تو تے بدکار ہمیں سیاہکار ہمیں تیرا تا کوئی جنازہ پڑھن بھی نہ آیا ہاں تے کو تا کوئی تیرا شکل دیکھن بھی نہ آیا ہاں اور تیری قبر جنت دا باغ کیویں بنی ہے آکھن لگے پکی فصل تا اجاڑ بیٹھا ہم نیک عمل تا کوئی پلے نہ ہاں بدکار سیاہکار رج کے ہمیں پر کفن دے اوتے ماں دے قدماں دی مٹی جو ہے رب نے ان دی لج رکھ چھوڑیے تے میں کو بخشش فرما چھوڑیے اے جس ماں دے قدماں دی مٹی دی اتنی برکت ہے ول اس ماں دے دوئیں دے وچ کتنی برکت ہو سی اس ماں دے چہرے دی زیارت وچ کتنی رب نے مقام تے عظمت رکھی ہو دعا ہے کہ اللہ رب العزت ساکو ماں پیو دی عظمت سمجھن دی اور انہاں دی خدمت کرن دی توفیق عطا فرماوے آمین بجائے نبی ماشاءاللہ بہت